یعنی حضور بہت زیادہ عبادت دے اندر مصروف ہو جاتے سن. ایک اور حدیث مبارکہ دے اندر آتے فرماتے ہیں کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل العصر شد میزرہ واحیا لیلہ وایقظ اہلہ. فرماتے ہیں کہ جب آخری عشرہ آتا ہے یا آقا علیہ السلام قبر بستہ ہو جاتے سن, رات میں خود بھی جاگتے سن اور اپنے گھر والے نو بھی جگاتے سن. آقا علیہ السلام جدو آخری عشرہ آتا سی حضور خود بھی راتن دی اندر جاگتے سن, اللہ دی عبادت کرتے سن. ام المومنین حضرت عائشہ صدیقہ فرماندی ہیں کہ حضور اپنے گھردیاں نو بھی جگاندے سن کہ ان راتن دی اندر جاگو اور خالق کی کائنات مالک کی سماوات کو راضی کر دو, عبادت کر دو. حضور تے غلاموں ایسی ہستیاں جاگ رہی نے جنہاں نو دنیا دے اندر جنتاں دیاں خوشخبریاں ملیاں اور اسی ایڈے گناہگار ہو کے حضور دے غلاموں کیا اسی گناہاں دی پٹا قبر دے اندر نہ لے کے جانیاں. اگر اللہ تبارک و تعالی نے زندگی دیتی ہے, صحت و تندرستی دیتی ہے, اس رب نو راضی کرو, خالق کی کائنات مالک السماوات نو راضی کر دو. انہاں مسجداں نو کنے آباد کرنا ہے؟ حضور دے غلاموں پنڈ دے لوگ آباد کرنا. اگر پنڈ دے لوگ کرن دے اندر ستے رہ کے تے حضور دے غلاموں مسجداں نے پھر دعا دینی ہے. یاد رکھو علماء کرام مفسرین کرام فرماتے ہیں کہ کوئی اللہ دے کار کو آباد کردا ہے نا, کہ اللہ دا کار بھی اللہ تبارک و تعالی دی پاک مقدس دے اندر دعا کردا ہے یا اللہ اے جڑے مینوں آباد کردے نے تو انہاں دے گھراں نو آباد کر. حضور دے غلام جیسی ویران کرا دے آقا علیہ السلام دے غلام میں پہلے بھی کہندے رہنا اگر ہر گھر دے وچوں صرف دو جی چل کے آن نا جنہیں ساڈے پنڈ دی آبادی ہے تے ساڈی مسجد فل ہو جائے, باہر بھی لوگ موجود ہون, لیکن نہیں ساڈی اس طرح غور و فکر نہیں ہے, سوچ و بچار نہیں ہے. لہذا میں پھر وہی کہنا چاہنا کہ رمضان مبارک دا آخری عشرہ ہے, آج 21واں روزہ ہے, یہ چند دن دا مہمان ہے, اس دی قدر کر لو, اس دی قدر کر لو, اس دی اندر اللہ تبارک و تعالی دی عبادت کر لو. دعائے خالق کی کائنات مالک السماوات تو مینوں اسی سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے. وما علینا الا البلاغ المبین. کہ جدو رمضان مبارک دے آخری 10 دن رہ جاندے سن, آخری عشرہ شروع ہو جاندا سی, حضور اس عشرے دے اندر بہت زیادہ مشقت فرماندے سن. مشقت تو مراد ہے کہ اللہ تبارک و تعالی کی بہت ہی زیادہ عبادت کرتے سن. دو وجہ نے یا تے آخری عشرے دے اندر لیلۃ القدر اس دی تلاش دے اندر, یا پھر دوسری وجہ کہ رمضان مبارک دا برکتہ اور رحمتہ والا مہینہ اپنے ایام مکمل کرنا. کیونکہ اگر کسی دے کوئی مہمان آیا ہوئے نا تو انسان دی کوشش ہوندی ہے کہ آخری وقت دے اندر میں انہوں خوش کر کے بھیجا تاکہ جاندیاں جاندیاں میں انہوں دعاواں دیتا جائے اور میرے کرو خوش ہو کے جاوے. آقا علیہ السلام دے غلاموں اے رمضان مبارک دا آخری عشرہ شروع ہو گیا ہے, آج 21 روزہ ہو گیا ہے, یہ چند دن باقی رہ گئے نے, 20 گزر دیا کوئی پتہ نہیں چلیا, اگلے 10 گزر دیا بھی کوئی پتہ نہیں چلنا. آقا علیہ السلام دے غلاموں خوش نصیبی ہے انہاں لوگاں دی کہ جنہاں نے اس رمضان مبارک دے اندر روزے بھی رکھے نے, نماز تراویح بھی ادا کیتی ہے اور 5 گانا باجماعت نماز بھی ادا کیتی ہے. اور کچھ لوگ ایسے بھی غفلت دے اندر ڈوبے ہوئے نے جنہوں نے نہ پہلے عشرے دے اندر نمازاں پڑھیاں نے نہ دوسرے دے اندر, اور تیسرا شروع ہویا پھر بھی انہاں لوگوں کو پرواہ تک نہیں ہے کہ اسی اپنے رب اور رسول نو راضی کر لئیے. ہو سکتے اگلا رمضان مبارک سانو ویکھنا ہی نصیب نہ ہو. آقا علیہ السلام دے غلام رات 21ویں دی رات سی, لیلۃ القدر دی رات سی, لیکن ساڈی مسجد دے اندر نمازیاں نو کوئی فرق نہیں پیا. حالانکہ جدھر مرضی چلے جاؤ دوسرے پنڈا تھاواں دے اندر شہراں دے اندر جتنے چلے جاؤ, اگر عام روٹین دے اندر نمازی نہ بھی ہوئے جدو اے تاک راتاں آندیاں نے 21 23 25 27